دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بے ادار علی دے بچیاں دا سارے ہاتھ چوک بلند والا پڑھو دل وچ رکھ کے پیارے علی دے بچیاں دا بن جاتا بے ادار علی دے بچیاں دا بن جاتا بے ادار علی دے جے تو چاہنا ہے دنیا تیری صبر جاوے صبر جاوے نعرہ ایک باری مارے علی دے بچیاں دا یا علی اور الحمدللہ یہ تو انہوں بڑا شرف ہے تے پیران دے گھر وچ ماشاءاللہ محمد بھی پیر کرا رہے تے گل بھی پیران دی ہو رہی ہے میں پورے دعوے نہ کہہ سکنا وا کہ تہاڈی اس ماجے وچ ماشاءاللہ سب تو کامیاب محفل ہو رہی ہے اج بڑے مقدراں تے ماشاءاللہ جڑے مفتی صاحب ماشاءاللہ جنہاں دا ٹائم نہیں ملدا وہ بھی ماشاءاللہ آ کے ایڈی سونی گفتگو تانوں سنائی ہے تے میں تے شعر و شاعری کرنے والا بندہ ہے انہاں دا خادم غلام ہے میرے استاد نے استاداں کے بولنا بڑا اوکھا ہوندا ہے چلو کوشش کر رہے ہیں بلند آواز پالو دل وچ رکھ کے پیاری علی دے بچیاں دا بن جاتا بے ادار علی دے بچیاں دا بن جاتا بے ادار علی دے بچیاں دا توڑی اس نو جگ تے یارو رہندی نہیں صدقہ ایک باری مانگی علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے اس طرح مزانیاں دا سارے مزانہ خراب کرو بلند آواز ہے علی دے بچیاں دا ذکر کرنا عبادت ہے آج انہاں دا ذکر پہ کرنے جنہاں دا ذکر سارا قرآن کردا ہے جڑی اسی نماز پڑھنے او دا ذکر قرآن وچ حضرات میں قربان جاواں کونوں سالے جیدے واسطے سجدہ بھی ذکر پیا کردا ہے قرآن بھی جیدی بیان ذکر کردا ہے شان میرے نبی بھی بیان کردے نے او حسین دی آج اسی محفل سجا کے بیٹھے ہیں او لوگوں محفل حسین میں چان والے بڑیاں بڑیاں واریوں ترکریاں ہوئیاں بڑیاں اللہ گلاں ہوئیاں مولا حسین دے فضائل بھی بیان ہو گئے آج میں دسنا چاہنا اے سنی حسینی بھی ہے میرے نبی دا بھی عاشق ہے حضور دی آل دا بھی عاشق ہے میں تو انہوں دسنا میری کوئی پاور نہیں ہے کلاتے کھلو کے مولا حسین دی پاور ہے انہوں دا سہارا لے کے پیا پڑھنا وا اللہ تو انہوں سلامت رکھے آؤ میں قربان رکھے انہیں کہیے مدینے نو چھڑ کے جگر فاطمہ دا زمین کربلا دی بساون نو چلے آ مدینے نو چھڑ کے جگر فاطمہ دا زمین کربلا دی بساون چلے آ علی اصغر تے اکبر نو لے کے حکمبا قبیلہ اپنا لے کے او نانے دا دین بچاون چلے آ حکمبا قبیلہ اپنا لے کے او نانے دا دین بچاون اور میرے امام علی مقام میں پیار کرنے والے حضرات توجہ فرمایا جائے میرے کو وقت بالکل قلیل ہے ایک دو بات ادارے چاہنا ہوا شہادت بیان کرنا چاہنا ہوا اور میرے امام علی مقام میں پیار کرنے والے حضرات مسلمان بھائیو آج کل مسلمانوں وہ بھی بھرکے آنے جڑے پیٹ پٹیا کر دینے جڑے ہائے حسین کر دینے اسی جدو بھی آنے ہائے حسین نہیں آندے اسی جدو بھی آنے جدو بندے نے کام چنگا کیتا ہے ہوئے انہوں کی آخی دے یار بڑی گل ہے بڑا چنگا ہے اسی ہائے حسین نہیں آندے اسی جدو بھی آنے واہ حسین
تسی سارے دی آواز آنے اسی کی جانے آواز اور میں قربان جاواں انہاں شہزادیاں دی کی شان بیان کراں سارا قرآن انہاں دا وے اے نانا مصطفیٰ انہاں دا وے او نماز انہاں دی ہے قرآن انہاں دا وے اول تعالی نال پیار کرنے والے جس علامہ فرمائے سن علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ایک بچہ جسے دیکھو وہی شہر خدا معلوم ہوتا ہے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے اور میرے امام علی مقام میں پیار کرنے والے ہو مولا حسن پاک تے حسین دی بچپن دی گل سنانا وا میرے تے تیرے نبی پاک نے فرمایا آؤ شہزادیو اج مینوں کوٹ تے کرا کے دکھاؤ اج مینوں کرسی تے کر کے دکھاؤ میں قربان جاواں جس ویلے دوویں شہزادے حسن پاک تے حسین پاک دوویں شہزادے کشتی پہ کر رہے نے میرے نبی پاک بھی دیکھ رہے ہیں آپ دی بیٹی بھی دیکھ رہی ہے تو میں قربان جاواں جس ویلے شہزادے کشتی کر رہے ہیں میرے نبی نے فرمایا اے بیٹا حسین حسین لاتو پھڑ حسین کلاوے میں چلا اور میں قربان جاواں مسلمانوں فاطمہ تو زہرا ویکھ رہی نے عرض کیتی ابو جی طریقے وڈیاں نوں نہیں دسی دے طریقے چھوٹیاں نوں دسی دے ابو جی طریقے چھوٹیاں نوں دسی دے نے آ میرے نبی دے جملے سنو میرے نبی نے فرمایا اے میری فاطمہ اے میرے جگر دا ٹکڑا بیٹی فاطمہ میں حسن نوں پیا دسنا وا حسین نوں جبریل پیا دسدا ہے حسین نوں جبریل پیا دسدا ہے او والے تار نال پیار کرنے والے ہو شاعراں دا کیونکہ انہاں دا حکم بولنا نہیں چاہیے نہیں تے بیان بھی بڑا سونا ہو گیا سی تقریراں واضح بھی بڑیاں ہو گئیاں میں ایک دو شعر بیان کرنا چاہنا وا اور میرے امام علی مقام میں پیار کرنے والے ہو مسلمانوں 7 محرم تو لا کے 10 محرم تک میرے نبی دی حال دا پانی بند ہویا سانو چند منٹ پانی نہ ملے اسی مرنے والے ہو جانے ہاں پر صدقے جاواں تیرے حوصلے تو دن دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں تیری ود ود جانا دیتیاں میرے غالیاں شہر جواناں اے زندہ دین اسلام نو کیتا تک آل نبی دی شانہ بیعت یزید قبول نے کیتی وچ کربل دے میداناں آؤ میں قربان جا مسلمان بھائیو میرے تے تیرے نبی نے پیار کرنے والے میرے نبی دا 18 سال دا پتر شہزادہ علی اکبر بھی قربان ہو گیا ہے اور محمد بھی قربان ہو گئے نے آؤ میں قربان جاواں مسلمان مسلم بن عقیل دے بچے بھی قربان ہو گئے نے تو میں قربان جاواں ایک ایک کر کے میرے نبی دی حال دا مسافر قربان دا پہ آوے میرے نبی دی حال جا رہی ہے میرے نبی دی حال دی پہ ہو رہی ہے میرے امام نے مسلمانوں کالے واتے شہادتاں دتیاں ننے پتر کالے واتے گواہے نے میرے امام نے کالے واتے بمبا قبیلہ قربان کیتا ہے میرے امام نے کوئی شرط رکھی اے شرط سی کہ نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے اج چوک حسین دی پر نانے دا زندہ اسلام لٹھی جاوے اج چوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے اور میں قربان جا مکسر پیا کرنا باقی لمحے اور میں قربان جا مسلمانوں میرے تے تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے نواسا نے پیار کرنے والے سیدہ زینب اپنے شہزادہ نو فرمان دیے او شہزادی ہو اور تے محمد نے اے زینب دے پتر نے مولا حسین دے پانجے نے فرمایا شہزادی ہو جاؤ کربلا میں چلے جاؤ جا کے اپنے مامو جان کو لو اجازت لے لو کربلا میں جان دی تیاری کر لو جس ویلے دوویں شہزادے اپنی امی جان دی گل من گیا نے وہ اج ایک ماں دا پتر فوت ہو جائے وہ ماں ترلے منتاں پئی لیندی ہے ماں کو صدمہ برداشت نہیں ہوندا آؤ میں صدقے جاواں اماماں دے حوصلے تو جنہاں دے ننے ننے پتر آ ماواں تیار پئیاں کر کے کل دیاں نے جس ویلے ننے شہزادے اون تے محمد میرے مولا حسین نے اجازت نہیں دیتی فرمایا شہزادیو میں بھی نال چلنیاں جس ویلے سیدہ زینب او پینا ویراں دے دروازے تے جان کوئی زر منگدیاں نے
کوئی دولت منگدیاں نے کوئی گھر منگدیاں نے میرے امام نے میرے امام دی ہمشیرہ نے اپنے شہزادیاں نو نال لے آوے آگے ویر اگے فرمایا ویرا سگیاں دا گھرانا ہے تو کوئی خالی نہیں مڑ کے گیا وہ ویرا میں چاہنی صدقہ نو صدقہ بلاواں نو ٹال دیندا ہے میرے امام نے فرمایا نی پہن اتھے کوئی چیز نہیں ہے رضا من کے بیٹھے میرے امام بھی مشیرہ نے فرمایا میں ویرا میں چاہنی میں اپنے پتروں تے محمد نو تواڈے تو وار کے کربلا وچ قربان کر دیا نعرہ لا دیا حضرات دی وقار مسلمانوں جس ویلے سید شاہ سیدہ زینب شہزادے آپ بھی نال نے ویر اگے ترلے کیتے نے آؤ میں قربان جاواں او ترلے نہیں جڑے مسلمان مجبوری نہ کیتے جاندے نے اے رضا من کے بیٹھے سن آؤ میں قربان جاواں سیدہ نے فرمایا ویرا اج تیری پردیسن پہن تیرے کول آئی ہے پہن نو خالی نہ موڑی فرمایا جا پہنے اپنے شہزادیاں نو تیار کر کے کربلا دے اندر بھیج دے جس ویلے دوویں شہزادے خیمے وچ جا کے آئیاں نے آپ نے مسلمانوں اپنے اون تے محمد نو ننھیاں ننھیاں پگڑیاں بنیاں نے ننھے ننھے ہتھاں دے اندر تلواراں پڑھائیاں نے فرمایا او شہزادیو تساں وی کربلا دا مقابلہ کرنا ہے حاضر کرہار دے کون ہو تساں وی یزیدیاں نال مقابلہ کرنا ہے اے تلوار ٹلی نہیں چلانی حاضر کرہار دے پتر آؤ میں قربان جا مسلمانوں جس ویلے سیدہ زینب نے اپنے پتراں نو تیار کیتا ہے ادھر ماما سکولے مثال دینا چاہنا وا ماما بچیاں نو سکولے تیار کر کے کر دیا نے ماما نو پتہ میرے پترا نے 2 بجے آ جانا ہے میرے پترا نے 3 بجے آ جانا ہے سیدہ تیرے حوصلے تو صدقے جاواں ادھر موت اپنے پترا نو تیار آپ کر کے کر دیا نے جس ویلے نے شہزادیاں نو تیار کیتا ہے فرمایا شہزادیو آخری واری جان تو پہلا اپنی توتلی زبان دے نال اپنی اماں جانو امی جی کہہ دو او شہزادے آندے امی جی امی جی امی جی امی جی لائے یار حوالے رب دے اتے ملے 4 دیاں دے اس دن عید مبارک سی او جس دن پھر ملیں گے ننے شہزادے کربلا دے میدان دے اندر گئے نے یزیدیاں نو گاجر مولی طرح کرتے جا رہے ہیں واصلے جہنم کرتے جا رہے ہیں انہوں نے یزیدی آندا ہے اے حاضر قرار دے منن والے اے انہاں دا کرانا ہے اے مولا حسین دے پانجے نے انہاں دی رگاں وچ حاضر قرار دا خون ہے یکدار حملہ کرو انہاں یزیدیاں نے حملہ کیتا ہے دوویں شہزادے شہید ہو گئے نے ادھر ماں نوں پتہ لگے میرا پتر مر گیا ہے میرا پتر دنیا تو ٹر گیا ہے ماں رو رو کے پاگل ہو جاندی ہے پر جس ویلے سیدہ زینب پتہ لگیا ہے میرے پتر کربلا وچ میں شاد نوش کر گئے نے آپ نے سارے سجدے وچ رکھیا ہے مولا اج کوئی کیویں دے وہن پیا پاندا ہے اج کوئی انج ہائے حسین پیا کردا ہے نا نا انج نہیں کرنا سید زادی دے ننے پتر ٹر گئے آپ نے کربلا دے میدان دے اندر سارے سجدے وچ خیمے وچ رکھ کے عرض کیتی مولا تیرا شکر ہے تو میرے پتراں دا نذرانہ قبول فرما لیا آؤ میں قربان جا مسلمان بھائیو 2-4 منٹ دے اندر شہزادہ علی اصغر دی شہادت بیان کر کے جاوے چاہنا وا تے میں قربان جاواں اونوں محمد بھی شہید ہو گئے نے ایک ایک کر کے میرے نبی دی حال دا مسلمان مسافر قربان دا پیا وے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے اور میں قربان جاواں شہربان اور پہیاں کر دیا نے میرے سر دے تاج آوے کو ننا لیا علی اصغر 6 مہینیاں دا علی اصغر ادا کی قصور اینو پانی مل جائے حیاتی مل جائے گی میرے امام نے فرمانی شہر بانو کدے واسطے بچانی ہے پئی میں قربان جا مسلمانوں 6 سالاں دی سکینہ اپنے ویر نو انج کر کے لے کے کھڑیاں نے فرمایا ابو جی لے
جاؤ کسے اولاد والے نو ترس آ جائے گا کسے تیاں والے نو ترس آ جائے گا میرے امام نے فرمایا او شہزادی ہو جے ترس آنا ہی ہوندہ میرے اون محمد آ جاندہ جے ترس آنا ہی ہوندہ میرے ویر عباد آ جاندہ جے ترس آنا ہی ہوندہ میرے علی اکبر دی آ جاندہ آخرکار میرے امام نے فرمایا نشار بانو مننا نہیں تمام حجت واتے لگا جانا اپنے پتر شہزادہ علی اصغر نو لے کے میرا امام کپڑے میں لپیٹ کے لے کے گیا ہے ادھر یزیدی آندے نے لگدا حسین قرآن لے کے لگایا ہوندا ہے اگر مان لوے تے فاتحہ نہیں تے استغفر اللہ معاذ اللہ اے بھی تیرانا اڑا دے وہ تو میں قربان جاؤں میرے امام نے فرمایا او یزیدیو ہر چیز ساڈے کول او دے کو صدا نانا میرا مصطفیٰ ہے ہر چیز میں طاقت ہوندے زور نہیں لایا ات بیٹھے من رضائی او دین دنیا تو پیاسے چلے اج دی دنیا دے سائی آخرکار مسلمانوں جس ویلے میرے امام اپنے شہزادے لے کے گیا وے او یزیدی آندے او دربار کر لا پے او یزید آندے حرملا او وار کر لے جس ویلے حرمل اپنے کمان وچ تیر پایا ہے او کمان وچوں تیر چھڈیا ہے او شہزادہ علی اصغر دے حلق وچ لگیا ہے شہزادہ علی اصغر دے حلق وچ لگیا ہے او پھٹ گئے جگر پہاڑاں دے اتے کمیا سی جگ سارا علی اصغر دے نازک حلقوں جد چھٹیا سی خون پھوارا او جا حرملا او بیمانا کی مار تیر صغیر تائی روندے خیمیاں والے حسین مڑ پہ نالے لگتے کھچ دے تیر تائی روندے خیمیاں والے حسین مڑ پہ اے آج تیاں پتراں والے بیٹھے ہو اے ننے پتر ٹور جان بلکہ جوان ٹور جان ماں باپ پھر بھی صدمہ نہیں پڑ جاؤ میرے امام نے تے سارے ہی دے چھٹے نہیں میرے امام نے تے آکھیا ہے یہ کریا ردے نام دا ملے مینا چولی پالے تھلے سٹوینا یہ کر سوڑے دے نام دی ملے سولی اے چھوٹا لے لئے پیشائے پیلا اے شرط سی کہ دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے اج جو گزین دی پر نانے والدہ اسلام رہ جائے لٹی جائے اج جو حسین دی پر نانے والدہ اسلام رہ جائے اور میں قربان جاواں جس ویلے میرے امام نے اپنے پتر علی اصغر دے الگ میں تیر کھچ آئے آسمان لگے آئے زمین مسلمان اور کلوے چاہ گئی ہے اور میں قربان جاواں میرے امام نے جس ویلے تیر کھچ آئے اور میرے امام نے فرمایا او ظالماں بے ایمانا او اپنا پیوے او میرا صغیر وے او جا حرملا او بے ایمانا کی ماری او تیر صغیر دائی او روندے خیمیاں وے حسین مڑ پہ نالے لگتے کھچ دے تیر دائی آخرکار جیسے مسلمانوں میرا امام اپنے پتر شہزادہ علی اصغر نو لے کے خیمے وچ آیا وے سکینہ ویندیے نی پتو امی ویکھ دے سہی لگدا میرے ویر نو پانی مل گیا ہے جدوں گیا سی روندا وی ہن واپس چپ کر کے آ گیا ہے مولا حسین دی بارگاہ جلد کر دینے او مسلمانوں ذکر حسین وچ رونا بائے مصطفیٰ ہے اج کسے دا پتر ٹر جائے او ماما پاگل ہو جاندی آوے اے حوصلہ میرے سیداں دا اے قرآن بچایا سیداں نے اے اذان بچائی سیداں نے اے نماز بچائی سیداں نے آخرکار جس ویلے سیدہ سکینہ پوچھ دیا نے ابو جی میرے ویر نو پانی مل گیا ہے میرے امام دیا
بھی جو ادھر جاری ہو گئے میرے امام نے فرمایا نی سکینہ تیرے ویر نو حوض کوثر دا جام پسند آ گیا ہے تیرے ویر نو دے کوثر دا جام پسند آ گیا وے آؤ میں قربان جاواں میرے امام نے اپنے شہزادے پتر نالے گلاں پہ کر دے نے نالے آپ دا چہرہ پہ چوم دے نے او ننا پتر ہوے او پتی رات نو اپنے پتر دی خواہش پوری کردا ہے پر میں صدقے جاواں امام دے حوصلے تو میرے امام نے پرواہ نہیں کیتی 18 سال دا جوان علی اکبر بھی قربان ہے 6 مہینیاں دا علی اصغر بھی قربان کر دیتا ہے قبر ننی کھود کے آپ مولا حسین دفنا دیتا لا مالکا کچھ نہیں رکھیا میں کولی اپنے دامن 4 حسین وفا دیتا لا مالکا کچھ نہیں رکھیا کولی اپنے دامن 4 حسین وفا دیتا تتیسی کی ہوتے مکھن پکاونا اتے ڈاڈا اوکھا کم تتیسی کی ہوتے مکھن پکاونا اتے ڈاڈا اوکھا کم او بچڑے دے کے دین بچانا بچڑے دے کے دین بچانا میرے مولا سگی حسین دا کم حسین دے نال محبت ساڈی ازلاں تو ہی پکی ہے جے کر دے ذکر مولا حسین دا پھر جنت ساڈی پکی آخر کہنا تے میرے نال سارے مل کے پڑھ لو اسے بات سے گلی گلی اسی آنے عظمت علی نبی اے بھول نہ جانا لوگو آخری شیر تے تقریبا ختم کرنا وا اتنی دیر ہوگی میں تمہیں آخیا نہیں اور سارے ہاتھ چوکے تیرا دیوار گوا ہو جائے بلند آواز نہ پڑھ لو عظمت اچھا بندے بھی ہیں جو سمجھ دینے جی میں کیسٹ نہیں چلن رہی بس چپ کر کے پیتا چلن رہا تھے چپ کر کے سنی تھوڑا جا آپ بھی پیا کرو بلند آواز نے سارے بھی آواز آوے اللہ تھوڑی زبان و سلامت رکھے او لوگو مولا حسین دا ذکر پہ کرنے کسی عام دے کمی اس کر دے کمی او جی دے کرتا جبریل بھی کمی ہے یہ سارے ہاتھ چوکے بلند آواز نے پڑھ کے بات ختم عظمت علی نبی اے بھول نہ جانا لوگو میں آنا مولا جڑا اج حسین دے ذکر وچ ہاتھ چوکدا ہے اونوں کبھی فالج نہ پوے بلند آواز نے پڑھ لو عظمت بلند آواز نے عظمت علی نبی اے بھول نہ جانا دیکھنا غیر کی اے باتوں میں نہ آنا لوگو کلا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى اے سونیا اے نو اعلان فرما دے میں کوئی اجرت نہیں منگدا فی القربى میری اہل بیت نال پیار کریا جے میری اہل بیت نال پیار کریا جے